اولاد دے اُتے شفقت اور یتیماں دے نال محبت اور یتیماں دے اُتے رحمت، اس دی متعلق حدیث مبارکہ دی روشنی دے اندر گفتگو ہو رہی سی۔ اس سلسلے نو اگے لے کے چلنے امام طبرانی نے حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہما کو روایت کیتی ہے کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، عطیے دے اندر، تحفے دے اندر اپنی اولاد دے درمیان عدل کرو۔ کوئی چیز انہوں نے عطا کر رہے ہو، کوئی چیز انہوں نے دے رہے ہو نا، اپنی اولاد دے درمیان عدل کرو، انصاف کرو۔ انج نہیں ہے کہ ایک نو چوکھی دے چڑی تے دوجے نو ککھ بھی نہ دیتا، ایک نو تھوڑی دے دیتی تے دوجے نو بہتی دے دیتی۔ پر میں انہاں دے درمیان عدل کرو، جس طرح تسی خود یہ چاہندے ہو کہ تہاڈے نال سارے پتر احسان کرن تے مہربانی نال پیش آن۔ جس طرح ایک پتر تہاڈے کول منہ موڑ لوے نا، آندے نے یار بڑا تے میرے واوا سارا ملدا ہے لیکن چھوٹا میرے بغیر نہیں آندا، نہ کدی انہیں پوچھیا مینوں کوئی خرچہ پوچھیا، نہ کوئی دوا دارو پوچھیا، کچھ بھی نہیں پوچھیا۔ پر میں جس طرح تسی آندے ہو میرے درمیان پتر فرق نہ کرن، سارے میری خدمت کرن، اسی طرح تسی بھی اپنے بچیاں دے درمیان فرق نہ کریا کرو۔ عطیہ دے اندر کوئی چیز لین دین دے اندر ساریاں نو برابر دا حصہ دتا کرو۔ ابن نجار نے حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کیتے ہیں کہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ تعالیٰ اس نو پسند کردا ہے کہ تسی اپنی اولاد دے درمیان عدل کرو۔ اللہ تعالیٰ اس چیز نو پسند فرماندا ہے کہ تسی اپنی اولاد دے درمیان جڑا نا عدل کرو، یہاں تک کہ بوسہ لین دے اندر بھی، یہاں تک کہ بوسہ لیندیاں بھی اپنے اولاد دے درمیان عدل کرو۔ صحیح بخاری میں اندر سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جو شخص یتیم دی کفالت کرے، بچہ یتیم ہو گیا یا بچی یتیم ہو گئی ہے، اس کی کفالت کرے، وہ یتیم اسے گھر دا ہوے یا کسی اور گھر دا ہو، وہ جڑا یتیم ہویا ہے وہ اسے گھر دا ہوے یا کسی اور گھر دا ہوے، فرمایا وہ دوویں جنت دے اندر اس طرح ہون گے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے کلمہ دی انگلی اور بیچ والی انگلی دے نال اشارہ کیتا، انہاں دوواں انگلیاں درمیان تھوڑا جہا فاصلہ سی۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے اسی طرح ہاتھ کر کے ارشاد فرمایا، وہ بندہ جنہیں یتیم نو اپنے گھر پا لیا، اگرچہ وہ بچی سی یا بچہ سی، اس کی کفالت کی تھی، جنت دے اندر میرے نال اسی طرح۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اور ابن ماجہ نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کی تھی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، مسلمانوں دے وچوں سب تو بہتر گھر ہوئے جس دے اندر کوئی یتیم ہوئے، کسی یتیم دی پرورش کیتی جاوے۔ مسلمانوں دے گھراں دے وچوں سب تو چنگا گھر ہوئی ہے کہ جس دے اندر کوئی یتیم ہوئے، اس دے نال چنگا سلوک کیتا جا رہا ہے، اس دے اوتے احسان کیتا جا رہا ہوئے۔ اور مسلمانوں دے وچوں سب تو برا گھر ہوئے جس دے اندر یتیم ہوئے، اس دے نال زیادتی کیتی جا رہی ہے۔ مسلمانوں دے گھراں وچوں سب تو چنگا گھر ہوئے جس دے اندر کوئی یتیم بچہ پل رہا ہو، اور برا گھر وہ ہے کہ جڑے یتیم دا مال کھا کے بیٹھے ہوں، یتیم دے نال زیادتی کر رہے ہوں، یتیم دے اوتے ظلم کر رہے ہوں۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، یہ چیز اج ساڈے معاشرے دے اندر عام ہو گئی۔ اگرچہ اسی آپا آکھاں گے کہ ساڈا گھر بڑا چنگا ہے، لیکن اللہ دے رسول فرمانے اگر تسی یتیم نو دھکے دے رہے ہو، یتیم دا مال کھا رہے ہو نا، گھراں دے وچوں سب تو بھڑا تے برا گھر تہاڈا ہی ہے۔ اگر کسی یتیم نو پال رہے ہو، یتیم دے نال احسان کر رہے ہو، سارے گھراں دے وچوں چنگا گھر تہاڈا ہی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، امام احمد امام ترمذی نے حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کی تھی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جو بندہ یتیم دے سر دے اوتے محض اللہ دی رضا واسطے ہاتھ پھیرے، یہ یتیم بچہ ہے، میں اس کے سر دے اوتے ہاتھ رکھنا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، جتنے وال اس دے ہاتھ دے تھلے آن گے نا، اللہ ہر بال دے بدلے نیکی عطا فرمائے۔ تسی کسی یتیم بچے دے سر دے اوتے اللہ دی رضا دی خاطر، کوئی دنیاوی مقصد نہیں کہ بچہ یتیم ہو گیا اللہ اس طرح پلا کر، جس طرح بزرگ کرتے نے، فرمایا جنہیں ہاتھ رکھے نا، جنہیں تھلے بال آ گئے نے نا، شفقت ہاتھ پھیرے ہے، اللہ تبارک و تعالی انہاں نیکیاں عطا فرمائے۔ میں جو شخص یتیم لڑکی یا یتیم لڑکے دے اوتے احسان کرے، میں اور جنت دے اندر، حضور نے اتنے دوویں انگلیاں ملا رہی ہیں، فرمایا یتیم لڑکے اور لڑکیاں دے اندر
عدل کرے انہوں نے احسان کرے جنت دے اندر ایسے طرح ہوئے میں اور وہ بندہ ایسے طرح ہوگی اس وقت آقا علیہ السلام نے دو انگلیاں مبارک ملا دی میں ایسے طرح اور جنت دے اندر میرے نال ہوئے امام احمد نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو روایت کی تھی کہ ایک شخص نے اپنے دل دی سختی دی شکایت کی تھی یا رسول اللہ میرا دل بڑا سخت ہو گیا تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا یتیم دے سر دے اوتے ہاتھ پھیریا کر یتیم دے سر دے اوتے ہاتھ پھیریا کر کوئی مسکین لب جاوے نا انہوں کھانا کھلایا کر اے تیرے دل دی جڑی سختی ہے نا اے جاندی رہے وجہ جو تو ویکھے گا نا یہ یتیم میں اس دے ساتھ ہاتھ رکھے گا تینوں اپنی کیفیت یاد آ جائے گی اللہ نہ کرے کہ میرے نال ایسا ہوئے میرا کرن والا کوئی نہ ہوئے یا میرے والدین چلے جان تے میرے سوالن والا کوئی نہ ہوئے میرا بھی تو یہی حال ہوگا کدھر جائے گا فخر کدھر جائے گی دل دی سختی تے کدھر جائے گا تکبر آخرت یاد آ جائے گی یتیم نال احسان کر دیا تینوں آخرت یاد آئے گی کہ جس طرح اس سے چلے گئے تے میں بھی نہ ایک دن چلے آ جانا اوتھے تے پھر حساب و کتاب پورا ہونا فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى ذرا برابر نیکی اس کا بھی پورا بدلہ ذرا برابر شر اس کا بھی پورا تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والی کوشش کرنی چاہیے اولاد کے درمیان فرق نہیں کرنا چاہیے اس طرح سے آنے ہیں کہ وڈے نو میں 2 وگے دیتے نے تے چھوٹے نو وگا دیتا ہے یا چھوٹے نو میں 2 وگے دے چھوٹے نو وڈے نو میں وگا دیتا ہے اور 30 دا حصہ کوئی نہیں معاف ہے اقال اسلام اسلام دے غلام اولاد نو برابر دے حقوق دے جو اللہ اور اس کے رسول نے حکم فرمایا 30 دا حصہ بھی فرمایا ہے اللہ اور اس کے رسول نے پتر دا بھی حصہ فرمایا جو حقوق اللہ اور اس کے رسول نے دسے نے نا اسی مومن اسی مسلمان اسی آنے کہ ساڈا رواج چلدا آ رہا ہے اسی رواج نے شریعت دے اوتے ترجیح دتی ہوئی حالانکہ رواج دی کوئی حیثیت نہیں ہے شریعت دی حیثیت اسی شریعت چھڑ بیٹھے ہیں لیکن اسی رواج نہیں چھڑنا چاہتے جنی دیر تک سانو پتہ نہیں سی جدوں نہیں سی پتہ من لیا جدوں علم آ گیا ہے روشنی ہو گئی ہے اندھیرا ختم ہو گیا ہے پھر سانو شریعت نو اپنانا چاہیے رواج چھڑ دینے چاہیے رواج نو چھڈ کے شریعت کی طرف آنا چاہیے دعائیں اللہ تعالی تانوں مینوں اسی سارے دنیا دے اندر رہندے ہوئے فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے اما علینا الا البلاغ المبین